دس دی اندر آئے لجپال مصطفیٰ دے غلام ہن اسلام دا پیار آ گیا، رب دی محبت آ گئی۔ امیر حمزہ آ کے سرکار دی بارگاہ اقدس دی اندر آقا کریم دے غلام کھلو کے لجپال مصطفیٰ دی بارگاہ عرض کر دے، سونیا میرے آقا کریم نے فرمایا جی چاچا۔ امیر حمزہ آندے بھتیجے محمد پھر میں نے آج رب دا قرآن پڑھ کر سنا، جڑا تیرے رب نے تیرے قلب اطہر تے اتارے آئے، آج میں نے رب دا قرآن پڑھ کر سنا، آج میں اللہ دا قرآن سننا چاہنا۔ لوگوں توجہ نال سنیا جے، اگر کوئی سونا قاری قرآن دی تلاوت کرے دل آندے بار بار رب دا قرآن سنیے، اے بار بار پڑھتا رہے، اسی رب دا قرآن سن دے رہیے۔ آقا کریم دے غلام رب دا قرآن اتنا شان والا ہے، انہوں جنہ جنہ جار پڑھے جائیے اتنا دل سکون ملتا ہے۔ نمازی 5 وقت دن دی اندر 5 باری سورت فاتحہ دی تلاوت کر دے، الحمدللہ رب العالمین۔ اللہ دا قرآن سن کے دل دی اندر ٹھنڈ پہنچی تے بول سبحان اللہ۔ 5 باری رب دا قرآن پڑھتا رہندا ہے۔ آقا تے غلام اج امیر حمزہ سرکار دی بارگاہ وچ عرض کردن لجپالا اج مینوں او رب دا قرآن سنا جڑا رب نے قرآن نازل فرمایا ہے، اج میں قرآن سننا چاہنا وا۔ لوگوں تواڈے تو پوچھنا چاہنا، اج اگر قاری قرآن تلاوت کرے دل آندے بار بار سن دے رہیے، وہ جدوں صاحب قرآن پڑھتا ہوئے گا، صاحب قرآن نے جدو قرآن دی تلاوت شروع کی ہونی ہے، وہ کیڑا مزہ ہوئے گا۔ میرا ایمان تے وجدان آندے اللہ دے فرشتہ نے بھی عرض کی ہونے، مولا سانو اجازت دے دے، اج تیرا حبیب قرآن پیا پڑھ گئے، اج تیرے حبیب دی قرات سننا چاہے۔ آقا دے غلام امیر حمزہ نے عرض کی سونے مینوں قرآن پڑھ کے سنو۔ خالق کائنات حبیب نے قرآن پڑھنا شروع کیتا، بڑیا ما انزلنا الیک القرآن لتشقى، کھچ کے بولو ذرا سبحان اللہ۔ ما انزلنا عليك القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى۔ سرکار مدینہ نے جدو قرآن دی تلاوت شروع کی ہے، آقا دے غلام دل تے سٹ وجی ہے، اللہ دے قرآن نے اثر کرنا شروع کیتا ہے۔ آج کرتا سونے مینوں پھر رب دے قرآن دی تلاوت سنو۔ تیرے میرے نبی نے پھر پڑھیا، فرمایا یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ جنہوں رب دے قرآن دی تلاوت امیر حمزہ نے سنیے، آقا کریم دے غلام پھر ہاتھ جوڑ دے، لجپالا حالی دل نہیں رجیا ہے، پھر میں نے رب دے قرآن دی تلاوت سناؤ۔ تیرے میرے نبی نے پھر قرآن پڑھیا، الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان۔ اچھا بولو ذرا سبحان اللہ۔